آ جاؤ استاد جی، آ جاؤ یار، ایہنے صبر کتا، 50واں دا پاویں یار۔ 50واں دا نہیں پیندا، 80یاں دا پاویں ایہہ۔ 50واں دا پیندا ہی نہیں، پچھ لے۔ یار، ایہہ نہ کر، اگے بڑی مہنگائی ہے بھتیج۔ نہیں پیندا نا۔ پچھ لے تے پیندا۔ 50 دا نہیں پیندا؟ بس۔ چلو پا ایہدے۔ چلو 30اں دی دھار کر لینے بھائی نال۔ ایہہ نہ کر یار۔ ہن دے بھائی نوں پیسے۔ 50 دا پیندا نہیں، تے پوا، 50 دا پوا، پا دے۔ چل ہن 20 تاں لے لئیے، سدھا 100 دا پوا لے آ۔ چل۔ لو جی، تیل پوا لیا تے ہن اسی جا رہے آں سامان۔ تے موسم وی خراب ہو گیا، بدل بن گئے نیں دوبارہ۔ ایہہ موٹر سائیکل ویکھن چ جی پرانا اے، ایہدے لگ بڑے نیں۔ سدھا، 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 سدھا بھتیج، سدھا۔ لو جی، آہ ریڑھی اسی ایتھے کھلی کر دتی تے ہن انشاءاللہ کماند دے ٹک چ جانے آں۔ تے اوہ وی بھائی کماند وڈھن آئے نیں۔ تے اپنا ٹک اے، ایہہ آہ اپنا ٹک اے جی، نہر توں ایس سائیڈ تے۔ تے پھٹا بھلیا، اس جگہ تے پھٹا لائیندا سی تے پھٹا لا کے تے کراس کریندا نہر نوں۔ تے پھٹا میں بھلیا، لہٰذا بھائی نوں کہیا میں جلدی لے کے آ۔ ایہہ میرا بھتیج اے جی، ہن موٹر سائیکل موڑ کے لے کے آوے گا ایتھے انشاءاللہ۔ موٹر سائیکل موڑی لیاندا اے، ایتھے ہن ٹھلنا اسی۔ بس بس، نہر چ نہ آ جاوے کدھرے۔ ایتھے ٹھیک اے، لا دے سٹینڈ تے۔ تے اسی ہن انشاءاللہ کماند وڈھنا اے تے تہانوں وکھانے آں ٹک وی تے کماند وی تہانوں وکھانے آں۔ آ جا۔ ایہہ میرا بھتیج اے، ہن نہر کراس کرنی اے۔ پھٹا اسی بھلے آں، پھٹا آ رہیا انشاءاللہ۔ خیال نال، خیال نال۔ او بلے، بلے، بلے۔ لو جی، ہن تہانوں ٹک وکھانے آں اسی۔ چڑھائی بڑی اے، ایتھوں کماند چڑھنا بڑا اوکھا اے، بڑا زور لگدا اے، لیکن مجبوری اے، کرنا پیندا اے۔ چلو ہن تہانوں ٹک وکھانے آں انشاءاللہ۔ تے ہن میں کماند وڈھنا جی، تے ایہہ بھتیج نوں میں موبائل پکڑا رہیا، ایہہ ہن ویڈیو بناوے گا انشاءاللہ۔ ہاں جی، ماشاءاللہ، اسی ہن کماند وڈھن آ گئے آں۔ میرا چاچو اے تے اسی ہن کماند وی وڈھنا اے تے اسی کوشش وی کراں گے تہانوں گدڑ وکھاون دی۔ ایہدے چ گدڑ بہت نیں، کماند نیں، اس کماند نوں بڑا کھا چھڈیا گدڑاں نے۔ چنگا جی۔ ویکھو جی، ماشاءاللہ، اسی ہن پہنچ گئے آں تے ہن بھائی ایہہ نا اسی مجبوری توں لیا بھئی ساڈے نا جیہڑا ہرا اوہ مال آس اسی وڈھ کے ہرا پانے آں نا مال نوں، اوہ ختم ہو گیا کیونکہ ساڈی نہر سکی ہوئی اے۔ تے ایہہ کماند تاں لیا، کماند وی بہت مہنگا لایا ایہناں نے، 50,000 دی کنال لائی اے سانوں، تے ہے وی بہت وڈا اے۔ کی کریے، مجبوری ہیگی اے۔ آ جی، ہن میرا چاچا کماند وڈھن لگیا اے جی۔ اسی ہن کماند لین آئے آں جی۔ بس کی کریے جی، حالات ای کچھ ایسے بنے کھڑے نیں، کوئی موسم خراب اے، دوسرا وی لوک ہر چیز بہت مہنگی کر چھڈی لوکاں نے۔ جیہنوں آکھیے ماڑی کو رعایت کر دے، اوہ اگوں ایہہ ناں لے دیندا اے بھئی کھاد مہنگی اے، سپریواں مہنگیاں نیں، بی مہنگا اے، کدھر جائیے جی؟ ہن ماشاءاللہ چاچا تیزی تیزی نال کماند وڈھن ڈیا اے تے ہن انشاءاللہ اسی جلدی توں جلدی لے کے گھرے پہنچ جانا اے۔ تے بڑا ای محنتی اے چاچا۔ تے ماشاءاللہ، ایہہ تھوڑے دن ہو گئے میرے چاچے دی شادی ہوئی کیتی سی اسی۔ شادی کرا لئی ماشاءاللہ۔ او جی اک دوست آ رہیا اے ماشاءاللہ، ایہہ وی وچارا پٹھے وڈھن آیا اے۔ گھروں چلیا اے تے ویکھو ہن نکے نکے پٹھے نیں، ایہنے وڈھنا اے۔ تے ہن ایہہ انشاءاللہ کولے جا کے تہانوں وکھانے آں بئی ایہہ کی کردا بندہ۔ تے آہ نال جی کنک اے جی۔